موت بھی گندی ہے تے آخرت اندر دا ٹھکانہ بھی جہنم ہوئے گا. اس وقت میرے ویر نمازی بن جاؤ, نمازی بن جاؤ. فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. حضرات گویا کہ اس آیت دے اندر اللہ رب العزت نے 3 آیتاں تو صحابہ دے سامنے بیان کیتیاں. پہلی آیت اندر بے نمازی بندے دی زندگی فرمایا بڑی گندی ہو جائے گی. وَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْكَا, اسی او دی معیشت نو حضرات او دی زندگی دے اندر کاروبار نو روزی اندر برکت نو ختم کر دواں گے. دوسری آیت اندر فرمایا ٹھکانہ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا, گندا ہو جائے گا. تیسری آیت اندر کَلَّا اِذَا بَلَغَتِ التَّرَاقِيَ وَقِيلَ مَنْ رَاقٍ, فرمایا روح قبض ہون دا نام ہی نہیں لے گی. تڑپ تڑپ کے بندہ دنیا تو جائے گا. ایک کون ہے؟ بے نمازی بندہ ہے. 3 آیتاں دے اندر بے نمازی بندے دے انجام دے بارے بیان کیتا. الحمدللہ ہن میں دعوت خطاب دینا وا جناب حضرت مولانا کاشف ضیاء صاحب تواڈے سامنے آندے نے تے اللہ پاک دا قرآن تے نبی پاک جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان سناندے نے. انشاءاللہ حضرت مولانا کاشف ضیاء صاحب. أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے. ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان اوتھے فیس بک نہیں یارا کم آنا جتھے کم آنا قرآن. سبحان اللہ. مختصر حمد و ثنا تو بعد تعریفات اللہ خالق کائنات مالک کائنات واسطے. درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہوں. صاحبو عزیز ساتھیو، سب تو پہلے میں اللہ رب العزت دا شکر گزار ہاں کہ اس خالق اس مالک دی خاص توفیق نال اللہ رب العزت نے سانو اپنے محبوب گھر مسجد دے اندر جمع فرمایا. اس تو بعد ساڑی اس مسجد دے خطیب ہر دل عزیز حضرت مولانا امیر حمزہ یزدانی صاحب کہ جنہ دیا انتھک محنتاں آج ساڑھے سامنے تسا احباب دی شکل اندر موجود نظر آ رہی نے. اللہ رب العزت محترم قاری صاحب دے علم و عمل اندر برکتاں عطا فرمائے. اور اسی طرح بستان الخطبہ دے تمام خطبہ حضرات دا میں تہ دل تو شکر گزار ہاں
کہ جڑے دور دراز تو سفر کر کے اللہ رب العزت دے دین دی دعوت دین واسطے آج تساں احباب دے سامنے جمع ہوئے نے، انہاں واسطے بھی دعا کرو کہ اللہ رب العزت انہاں دے علم اندر عمر اندر برکتاں عطا فرمائے۔ جیسا کہ تساں احباب نو بخوبی علم ہے کہ ایک دو دنوں تو بعد ساڑھے درمیان او ماہ مقدس موجود ہوئے گا کہ جس نو اللہ رب العزت نے تمام مہینیاں دے اندروں فضیلت عطا فرمائی، کہ جس مہینے دے اندر اسی بھوک پیاس نو برداشت بھی کر دیں، راتاں دا قیام بھی کیتا جاندا ہے، اور اسی طرح صدقات و خیرات بھی ادا کیتے جاندے نے۔ اگر اس مہینے دی فضیلت نو سمجھنا ہے تے اس بات تو سمجھا جا سکتا ہے کہ پوری شریعت اسلامیہ دے اندر صرف 3 قسم دے اعمال ایسے نے کہ جنہ دے اجر دا ذمہ اللہ رب العزت نے اپنے ذمہ لے آئے۔ پہلا عمل فرمایا الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے واسطے اور ایدہ اجر بھی میں عرش والا رب خود ادا کراں گا۔ یعنی اس قدر اجر ہے اس روزے دا کہ اللہ دے نورانی فرشتے لکھ نہیں سکتے۔ اللہ رب العزت نے اس واسطے مفسرین نے لکھیا ہے کہ اس واسطے اس روزے دے اجر دا ذمہ اپنے ذمہ لے آئے کہ فرشتے لکھن تو قاصر ہیں۔ اور دوسرا عمل قرآن مجید اندر اللہ رب العزت نے بیان فرمایا فمن عفا واصلح فاجرہ علی اللہ، جڑا بندہ لوگاں نو درگزر کردا ہے معاف کردا ہے، فاجرہ علی اللہ، او دے اجر دا ذمہ بھی اللہ نے اپنے ذمہ لے آئے۔ صلح رحمی بہت بڑی چیز ہے۔ اور تیسرا عمل فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون۔ آقا علیہ الصلوۃ والسلام نو کافراں نے تانے دیتے، کس نے مجنون کیا، کس نے پاگل کیا، کس نے طرح طرح دی زبان درازیاں کیتیاں گئیں۔ فرمایا میرے محبوب پیغمبر انہاں دے تانیاں دے اوتے اگر تسی صبر کرو گے، ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون، فرمایا تھوڑے واسطے ایسا اجر غیر ممنون جنوں شماری نہیں کیتا جا سکتا۔ صرف 3 عمل شریعت اسلامیہ دے اندر کہ جنہ دے اجر دا ذمہ اللہ نے اپنے ذمہ لیا ہے۔ اور پہلا عمل جدا تعلق رمضان المبارک دے نال ہے۔ رمضان دا مطلب کی ہے؟ رمضان دا لفظ رمز تو نکلے آئے، اور عربی دے اندر رمز کیا جاندہ ہے کسی چیز نو جلا دینا، ختم کر دینا۔ گویا کہ اے رمضان ساڑھے گناہاں نو جلان واسطے آندہ ہے، ختم کرنے واسطے آندہ ہے۔ بدبخت ہے وہ بندہ جڑا رمضان دے اندر بھی اپنے گناہ بخشا نہ سکے۔ 2 عمل تساں باپ دے سامنے اس رمضان المبارک دی مناسبت دے نال ذکر کراں گا۔ پہلا عمل ہے کہ اس رمضان دے نال قرآن دا بڑا گہرا تعلق ہے۔ دوسرا عمل کہ اس رمضان دے نال قیام دا بڑا گہرا تعلق ہے۔ یہ دونوں عمل ایسے نے جڑے رمضان دی روح کیا جا سکتا ہے۔ رمضان قرآن دا مہینہ ہے، رمضان قیام دا مہینہ ہے۔ اسی حوالے نال مختصر جے وقت دے اندر چند ایک معروضات تساں احباب دی گوش گزار کراں گا۔ میری اللہ کو دعا ہے کہ جو کچھ بیان کراں کہن والے نو
اور سنن والیاں نو اس دی اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے ذوق نال شوق نال ادب نال محبت نال پیار نال درود پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک اتے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہا، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اللہ اکبر اللہ رب العزت فرمان دینے رمضان دا اے مقدس مہینہ انزل فیہ القرآن جدے اندر قرآن نازل کیتا گیا ہے۔ امام ابو قتادہ رحمہ اللہ تعالی بیان فرمان دینے اس آیت دی تفسیر اندر فرمان دینے انزل فیہ القرآن تمرادے 25ویں رات اللہ نے قرآن نازل کیتا ہے رمضان المبارک دی۔ گویا کہ قرآن دا تعلق رمضان نال بڑا گہرا تعلق ہے۔ رمضان بھی ہدایت والا تے قرآن بھی ہدایت والا۔ رمضان نو بھی اللہ رب العزت نے نور قرار دیتا ہے، قرآن نو بھی اللہ رب العزت نے نور قرار دیتا ہے۔ رمضان نو بھی اللہ رب العزت نے شفا قرار دیتا ہے، قرآن نو بھی اللہ رب العزت نے شفا قرار دیتا ہے۔ میرے پیغمبر فرمان دینے اقرأ القرآن فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيًّا لِأَصْحَابِهِ۔ فرمایا قرآن پڑھیا کرو کل قیامت دا دن ہوئے گا، ایک قرآن بندے واسطے سفارشی بن جائے گا۔ بندے دیوارے اللہ رب العزت جہنم دا فیصلہ فرما دیں گے، لیکن ایک قرآن سامنے کھڑا ہو جائے گا۔ اللہ سونیا بندہ میرے نال محبت کردہ سی، اے بندہ میریاں تلاوتاں کردہ سی، قرآن سفارش کرے گا، اللہ رب العزت قبول کر کے انہوں جنت دا مہمان بنا دیں گے۔ اللہ کو اکبر اللہ میرے ویر زندگی دا وسا کوئی نہیں، آج ہے تے کالو ہونا ہے کہ کوئی نہیں۔ اللہ کو اکبر اللہ کدی غور کریا کرنا اپنے معاشرے دے اندر، اپنے گلی محلے دے اندر تینوں کئی ایسے لوگ نظر آنگے جڑے پچھلے سال رمضان دے اندر تے موجود سی، لیکن اس سال رمضان اندر نظر کوئی نہیں آنگے۔ اس واسطے قدر کرنی ہے اس رمضان دی، قدر کرنی ہے زندگی دی۔ میں تے محبت دا اظہار انج کرانگا، سائیاں اس جہان دے دندیاں تو چرکھے چند چگیریاں چک گئیاں۔ سائیاں اس جہان دے دندیاں تو چرکھے چند چگیریاں چک گئیاں۔ شکلہ خاک دے وچ سما گئیاں، شکلہ خاک دے وچ سما گئیاں۔ او جدوں چوگا اناج دیاں مک گئیاں، پھل لگے جدوں ویل دے بوٹرے نوں، پھل لگے جدوں ویل دے بوٹرے نوں، او لگ راں سک دیاں سک دیاں سک گئیاں۔ پھل لگے جدوں ویل دے بوٹرے نوں، او لگ راں سک دیاں سک دیاں سک گئیاں۔ تے محمد شریف یارا اے تو کوچ کرنا، محمد شریف یارا اے تو کوچ کرنا،
او شکلاں لک دیاں گئیاں اللہ اکبر اللہ آؤ نہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے آؤ فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ اکبر اللہ گویا کہ اللہ رب العزت نے فرمایا اس رمضان دا تعلق قرآن دے نال بڑا گہرا ہے سلف صالحین دے بارے آندائی کان السلف فرماندے نے سلف صالحین دا شیوا کی سی فرماندے نے اذا سامو یہ دو روزہ رکھ لیندے نے جالا فی المسجدی فرمایا مسجد دے اندر بیٹھ جایا کر دے سانے اللہ اکبر اللہ وَأَقْبَلُوا وَلَا تِلَاوَةِ الْقُرْآنِ سلف صالحین دا طریقہ ہویا کردہ سی رمضان آندہ تے تلاوت والمتوجہ ہو جاندے رمضان آندہ تے قرآن والمتوجہ ہو جاندے اللہ اکبر اللہ امام مالک رحمہ اللہ تعالیٰ دے بارے آندائی امام زہری رحمہ اللہ تعالیٰ یہ دو رمضان آندہ سی مدینے دے اندروں حدیث دی مجلس ختم کر دیا کر دے سانے بلکہ قرآن دی طرف متوجہ ہو جایا کر دے سانے اللہ اکبر اللہ حضرات گرامی قدر اے رمضان نال انہاں دا گہرا تعلق سی اے قرآن نال انہاں دا گہرا تعلق سی اللہ اکبر اللہ پھر آؤنا رمضان دا مہینہ آن والا ہے اے دی اندر وعدہ کر لو ہر بندہ ایک مرتبہ قرآن دی تلاوت مکمل کرے گا ایک مرتبہ قرآن نو پڑھے گا اگر نہیں پڑھنا آندہ تے پریشان نہیں ہونا اگر کوئی بزرگ بندہ ہے وہ یہ شکایت پیا کر دائے میری زبان دی ہوتے قرآن دے لفظ چڑھ دے کوئی نہیں پوری زندگی قرآن تو بیگانیاں ہو کے گزار دیتی ہے ان قرآن پڑھنا کوئی نہیں آندہ یا قرآن پڑھ دائے تے زبان ساتھ کوئی نہیں دن دی آؤ نہ میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگو جڑا بندہ قرآن پڑھ دائے لیکن اٹکٹ کے پڑھ دائے لہو اجرانی فرمایا ایسے بندے نو اللہ خالق کائنات دورا اجر عطا کرنگے ایک اجرو دا پڑھندہ تے دوجا اجرو دے اٹکندہ اللہ اکبر اللہ پھر آؤنا قرآن نال محبت کریا کرو قرآن دی تلاوت کریا کرو قرآن نال پیار پالو اس رمضان دی اندر فرمایا شہر رمضان اللذی انزل فیہ القرآن فرمایا اے رمضان دا مہینہ قرآن دا مہینہ ہے حضرات محدثین دے بارے آندائے حالانکہ حدیث دی تعلیم دینا انہلو افضل عمل کوئی نہیں لیکن جس وقت رمضان آندہ حدیث دی تعلیم چھڑ کے قرآن دی طرف متوجہ ہو جاندے اے پہلی چیز جدا تعلق رمضان نالے صرف قرآن مجید نو اللہ نے رمضان تے نہیں نازل فرمایا جتنی بھی آسمانی کتاباں نے ساریاں کتابانوں رمضان دے اندر ہی نازل فرمایا تاکہ رمضان دی فضیلت دا پتہ چل جائے وہ میرے پیغمبر دے دور اندر دو صحابی رسول سن دونوں نے کٹھا ہی کلمہ پڑھیا ایکو دن مسلمان ہوئے تے زندگی گزارنا شروع ہو گئے ایک او صحابی رسول جڑا عبادت دے اندر بڑی رغبت رکھن والا ذوق شوق دکھان والا ہر معاملے دے اندر اگلی صف دا مجاہد نظر آندہ سی دوسرا او صحابی رسول سی جڑے صرف فرضی عبادتاں پوریاں کرنے والا حضرات او جڑا عبادت دے اندر رغبت رکھدا سی شہید ہو گیا دنیا تو رخصت ہو گیا دوسرا صحابی رسول ایک سال بعد دنیا تو گیا جڑا عبادت اندر اتنی زیادہ رغبت نہیں رکھدا سی بلکہ فرضی نمازاں پڑھنیاں فرضی صدقات و خیرات ادا کر لے وہ ایک سال بعد دنیا تو رخصت ہویا میرے پیغمبر نے صحابہ کرام نو فرمایا میرے صحابہ دو صحابہ کرام ایک دن مسلمان ہوئے سن ایک شہادت دی موت انہوں نصیب ہوئی دوسرا عام فطرتی موت دنیا تو رخصت ہویا لیکن ایک سال بعد دنیا تو گیا فرمایا اللہ رب العزت نے ایک دوسرے صحابی نو جنت اندر پہلے داخل فرما دیتا صحابہ کرام بڑا تعجب دا اظہار فرمان لگ گئے فرمایا من ای ذالک تعجبون میرے صحابہ تعجب کیوں کر دیو فرمایا او صحابی رسول جیرا ہر عبادت دے اندر رغبت رکھن والا سی ہر عبادت نو بڑھ چڑھ کے کرنے والا وہ ایک سال پہلا فوت ہویا
تے جنت اندر او دے نالوں بعد اندر داخل ہوئے جڑا 1 سال بعد دنیا تو رخصت ہویا. میرے پیغمبر نے فرمایا ہاں میرے صحابہ ایدی بنیادی وجہ اے کہ او بندہ جڑا 1 سال بعد فوت ہویا بے شک عبادت دے اندر اتنی رغبت نہیں سی رکھدا لیکن او دی زندگی دے اندر ایک رمضان آ گیا سی. اس وجہ کر کے اللہ رب العزت نے نہ صرف جنت دے اندر پہلا داخل فرمایا بلکہ انہاں دونوں دے درمیان زمین و آسمان دا فرق بھی رکھ دیتا ہے. حضرات رمضان دی فضیلت ہے سانو قدر کرنی چاہیے اس مہینے دی. دوسری چیز جڑا رمضان نال تعلق ہے وہ قیام ہے نماز ہے. سانو نماز دی فکر کرنی چاہیے. اے نہیں کہ رمضان دے پہلے 5-6 روزے اسی نماز پڑھیے مسجد دے اندر رونقاں نظر آن جس وقت 7واں 8واں روزہ ہوئے تے پھر وہی روٹین وائز جڑے نمازی ساڈے چلدے سن اسی طرح آخری چند دناں دے اندر چند نمازیاں دا اضافہ ہو جاندا. یعنی اسی ایک مہینہ بھی پکے نمازی نہیں بن سکدے. اے ساڈی ایمان دی کفیت ہے. حضرات نماز دا بڑا گہرا تعلق رمضان نال. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر بیان فرمان دینے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. فرمایا کائنات دے لوگو جڑا بندہ رمضان دے اندر قیام کردا ہے نماز پڑھدا ہے 5 وقت دی نماز پڑھدا ہے رات دا قیام کردا ہے غفر له ما تقدم من ذنبه. میرے پیغمبر فرمان دینے اللہ رب العزت دے سارے گناہ مانو معاف فرما دیں گے. اللہ اکبر. اللہ اسی طرح قرآن مجید اندر اللہ رب العزت بیان فرمان دینے وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي وَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. اللہ رب العزت قرآن مجید اندر رمضان دے اندر حضرات گرامی قدر قیام دے بارے ذکر فرما رہے نے نماز دے بارے ذکر فرما رہے نے. مَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي جڑا بندہ میرے ذکر تو اراز کردہ ہے اللہ سونیا تیرے ذکر دا معنی کیے. اللہ رب العزت فرمان دینے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. اللہ اکبر. اللہ فرمایا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر. فرمایا جڑی نماز نہ بندے نو برائی تو روک دیئے بندے نو برے کمہ تو روک دیئے والا ذکر اللہ اکبر. فرمایا نماز ذکری نہیں بلکہ ذکر اکبر قرار دیتا ہے. اللہ اکبر. اللہ کی سمجھ اندر آیا ہے من عرض عن ذکری میرا بندہ نماز تو منہ پھیر لیندہ ہے نقصان کی ہوئے گا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. اسی اس بندے دی زندگی تنگ کر دیں دے کر دیں در روزی آئے گی برکت ختم ہو جائے گی. اللہ اکبر. اللہ طرح طرح دیا شکایتاں لگاندہ پھرے گا. حضرت جی پیسے اندر برکت کوئی نہیں کران دی اندر لڑائی جھگڑے بہت زیادہ موجود نہیں. اللہ رب العزت فرمان دے نے نماز تو نہیں پڑھنی تیری زندگی دا سکون میں عرش والا رب ختم کر دواں گا. یہ پہلا نقصان ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا. دوسرا نقصان کیے حال کے کائنات دا قرآن اعلان فرما رہے ہو فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات وسوف یلقون غیا. فرمایا کائنات دے لوگو اے میرے محبوب پیغمبر چھوڑے بعد ایسے بھی لوگ آ جان گے اضاعوا الصلاة تیرے نمازاں نو ضائع کرن گے واتبعوا الشہوات اپنی خواہشات دی پیروی کرن گے وسوف یلقون غیا وسوف یلقون غیا. ابن عباس بیان فرمان دینے رضی اللہ تعالیٰ عنہ غیا جہنم دی سب نالوں نچلے درجے دا نام ہے. فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ رب العزت انہوں جہنم دے نچلے درجے دے اندر پھینک دیں گے. دوسرا نقصان ہے بے نمازی دا. تیسرا نقصان اللہ دا قرآن بیان فرما رہے ہو فرمایا کلا اذا بلغت التراکیہ وقیل من راق وظن انہ الفی
والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق ولا صدق ولا صلى ولا صدق ولا صلى ایک بندہ تڑپدا پیا ہے او دی روح قبض کوئی نہیں ہو رہی سارے ڈاکٹر چیک پہ کر دینے حضرت جی بیماری دا پتہ نہیں لگ رہا اے بندے نو بیماری کیے خالق کائنات قرآن مجید اندر بیان فرماندے نے تھانو نہیں پتہ چلنا ہے دی بیماری دا اے دی بیماری دا پتہ ہے تے مارش والے رب نو پتہ ہے اللہ رب العزت اس بندے دی بیماری بیان فرما رہے نے یہ دی موت حضرات بڑی مشکل دے نال ہو رہی ہے یہ دی روح قبضی نہیں ہون دا نام لے رہی اللہ اکبر اللہ تڑپ دا پہ آئے زندگی دی آخری لمحات اندر فرمایا فلا صدق ولا صلا ولا صدق ولا صلا فرمایا نماز تو نہیں سی پرداج تیری موت گندی مارش والا رب کر دوانگا اللہ اکبر اللہ تین آیتاں پیش کیتی ہیں نا تو صحاباب دے سامنے پہلی آیت اندر اللہ رب العزت نے بے نمازی بندے دی زندگی نو گندہ بنا دیتا ہے دوسری آیت اندر اللہ رب العزت نے بے نمازی بندے دی موت نو بھی گندہ بنا دیتا ہے تیسری آیت اندر اللہ رب العزت نے وَسَوْفَ يَلْقَوْنَ غَيَّا فرمایا بے نمازی دا ٹھکانہ بھی اللہ نے جہنم بنا دیتا ہے گویا کہ بے نمازی بندے دی زندگی بھی گندی ہے موت بھی گندی ہے تے آخرت اندر او دا ٹھکانہ بھی جہنم ہوئے گا اس وقت میرے ویر نمازی بن جاؤ فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ حضرات گویا کہ اس آیت دے اندر اللہ رب العزت نے تین آیتاں تو صحاباب دے سامنے بیان کیتیاں پہلی آیت اندر بے نمازی بندے دی زندگی فرمایا بڑی گندی ہو جائے گی فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْكَا اسی او دی معیشت نو حضرات او دی زندگی دے اندر کاروبار نو روزی اندر برکت نو ختم کر دوانگے دوسری آیت اندر فرمایا ٹھکانہ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيَّا گندہ ہو جائے گا تیسری آیت اندر کَلَّا اِذَا بَلَغَتِ التَّرَاقِيَ وَقِيلَ مَنْ رَاقٍ فرمایا روح قبض ہون دا نام ہی نہیں لے گی تڑپ کے بندہ دنیا تو جائے گا ایک کون ہے بے نمازی بندہ ہے تین آیتاں دے اندر بے نمازی بندے دے انجام دے بارے بیان کیتا اور مختصر 5 تو 6 منٹہ دے اندر 3 حدیثاں تو صحاباب دے سامنے پیش کرانگا جنہ دے اندر میرے پیغمبر نے بے نمازی بندے دے بارے بیان کیتا ہے کہ بے نمازی بندہ کس طرح دا ہے آؤ پھر میرے اتسان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابی رسول سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے آؤ نا پھر میرے پیغمبر دے عظیم صحابی دا ذکر آیا تے محبت دا اظہار کر چلیے عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود نبی منگیا جناب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود نبی منگیا جناب دین اسلام دی عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب اللہ اکبر اللہ حضرات گرامی قدر سیدنا عمر فاروق حسین جنہاں نو میرے پیغمبر نے خود طلب کیتا ہے خود منگیا ہے عرش والے رب کو حدیث بیان فرماندے نے بین شرکی و بین العبد ترک الصلاة سیدنا عمر فاروق بیان فرماندے نے مشرک نے مومن دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے اللہ اکبر اللہ دوسری حدیث اندر بیان فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاة فرمایا بندے تے کفر دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے حضرات گرامی قدر 3 منٹ دی گفتگو دی اندر بات ختم کر دوانگا بین العبد و بین الکفر ترک الصلاة بندے تے کافر دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے تیسری حدیث اندر میرے پیغمبر نے فرمایا وہ بندہ منافق ہے جڑے بندے نو فجر تے عشاء دی نماز بڑی بوجھل لگ دیئے 3 حکم 3 حدیثاں دے اندر میرے پیغمبر نے بیان فرمائے نے پہلی حدیث اندر بے نمازی نو مشرک کہہ دیتا ہے دوسری حدیث اندر بے نمازی نو کافر کہہ دیتا ہے تیسری حدیث اندر بے نمازی نو منافق کہہ دیتا ہے گویا کہ پورے
پورے شریعت اسلامیہ دے اندر اللہ تے او دے رسول دے دشمن تین طرح دے نظر آن گے، یا بندہ کافر ہوئے گا، یا بندہ مشرک ہوئے گا، یا بندہ منافق ہوئے گا۔ لیکن حضرات گرامی قدر بے نمازی بندہ کتنا گندا ہے، ایک وقت دے اندر تین طرح دا اللہ تے او دے رسول دا دشمن بن جاندا ہے۔ آخری حدیث سنا کے گل ختم کر دواں گا، میرے پیغمبر فرماندے نے من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جڑا بندہ ایک نماز میں زیادہ نہیں جی کہہ رہے ہو، اے نہیں کہ بندہ نمازاں پڑھدا کوئی نہیں، من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جڑا بندہ ایک نماز چھڑدا ہے گویا کہ وہ بندہ نے کفر کیتا ہے۔ ولا یغسل، فرمایا مر جائے تے غسل نہیں دینا، ولا یکفن، فرمایا نو کفن دے تمام نہیں کرنا، اللہ اکبر اللہ، ولا یصلی علیہ، نماز جنازہ بھی ایسے بندے دا نہیں پڑھنا، ولا یدفن بمقابرۃ المسلمین، فرمایا مسلمانہ دے قبرستان اندر دفن بھی نہیں کرنا، فرمایا ولا یدع لہ بالمغفرہ، ایسے بندے واسطے مغفرت دی دعا بھی نہیں کرنی۔ ایک کونے بے نمازی ہے، مر جائے جنازہ بھی نہیں پڑھنا، فرمایا ان دے کفن دفن دے تمام بھی نہیں کرنا بے نمازی واسطے۔ میرے پیغمبر نے ایک جملے ارشاد فرمائے نے، اللہ دی قسم دل نو رک پہ جاندہ ایک حدیث سن کے، لیکن میرے ویر پھر بھی تو نمازی نہیں بندہ۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، فرمایا نماز قائم کرو، مشرکہ میں چونا ہو جاؤ۔ ایک حدیث اندر میرے پیغمبر نے فرمایا بے نمازی بندہ کرون ہمان دے نال ہوئے گا جہنم دے سب نالوں نچلے درجے دے اندر۔ صرف حضرات رمضان دے حضرات فصلی بٹیرے نہ بنیے، صرف رمضان دے نمازی نہ بنیے، رمضان دے بھی بلکہ نمازی آج کل ختم ہو چکے نے۔ پہلے 5 روزے نمازی بن گے، آخری 5 روزے نماز پڑھ دینے، اس تو بعد رمضان دے اندر بھی اسی طرح نماز پڑھنا چھڑ گے۔ اس قدر ساڑے معاشرے دی حالت بن چکی ہے۔ حالانکہ اتنا گھنونا جرم ہے، بے نمازی اور جرم معاف ہو سکتے نے، لیکن سب نالوں پہلا سوال نماز دے متعلق ہونا ہے۔ کوئی زانی ہوئے زانی کہہ کے برا جان دیاں، کوئی چور ہوئے چور کہہ کے برا جان دیاں، لیکن بے نمازی بندے نو اسی کری برا جانیا نہیں۔ حضرات آج ضرورت ہے کہ نماز دے بارے اسی لوگاں نو تلقین کریے، سبق دئیے۔ تو پہلی صف دا نمازی ہے، تیری اولاد بے نماز ہے، تیری نمازہ کم نہیں آنیاں، اپنی اولاد نو نمازی بناؤ۔ حضرات اہل محلہ نو دعوت دیا کرو۔ اللہ کو دعا ہے کہ اللہ رب العزت سانو 5 وقت دے پکے سچے نمازی بنائے۔ اللہ رب العزت اس ماہ مقدس رمضان المبارک دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ الحمدللہ، اللہ پاک دی توفیق و رحمت نال حضرت مولانا کاشف ضیاء صاحب بڑا جاندار شاندار خطاب فرما رہے سے۔ انشاءاللہ ساتھیاں ساریاں اللہ نہ ہی وعدہ کرنے سے نماز 5 پڑھنی ہے، کوئی انشاءاللہ انشاءاللہ، کیوں بے نماز بندے دی معافی کو نہیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ رب العالمین سانو مسجد اندر آن دی اللہ توفیق نصیب فرمائے۔ بڑی ماشاءاللہ خوشی ہے، حضرت مولانا قاری محمد سرفراز صاحب، ماشاءاللہ ساڑے بھائی اسلم مجاہد صاحب، ماشاءاللہ بڑے پیار والے نے ساڑے الحمدللہ تشریف لے آئے نے۔ اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے۔